کہ بندے تینو بندہ بنایا مولائے در در سجدے والا پانا رہوڑائے اوے بندے تینو بندہ بنایا مولائے در در سجدے والا پانا رہوڑائے مصیبت سر تے آوے کون ٹال دائے ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے اوہ مصیبت سر تے آوے کون ٹال دائے ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے اوہ اس نورازی کر لے کادا او لائے